یار علی دیا بچیاں دا بن جائے دیا بچیاں دا نہیں بول دے پہ نوجوان تے بچے پہ بول دے بزرگ تسا بھی بولو بن جائے علی دیا بچیاں دا میرا بہت ٹائم بیٹھا ہے یہ تو مدینہ نہیں کھڑے ہوں گے پتہ نہیں دبو کے نہیں وہاں بھی ایسے کام بولو بن جا خدمت بچیاں دا بولو بن جا خدمت گار ہر گھر دے دروازے شام میں بند ہوندے ہر گھر دے دروازے شام نو بند ہوندے پر لے کھلا دروازہ علی دیا لے کھلا دروازہ علی دیا بچیاں دا بن جا خدمت گار علی بن جا خدمت گار علی دیا بچیاں دا اور انتہائی قابل توجہ شیر مغل راہب جنے پتر مغل راہب جنے پتر مغل راہب جنے پتر منگنے لی مغل راہب جنے پتر منگنے دور دا ایک صحابی ہے جڑا پڑھنا صحابی ہے میری تقریر شروع سفیکر بندارا سی جلے لگے وے سو بن وے سی تسا تے بولو حضور دا صحابی ہے پڑھنا صحابی ہے اولاد نارینہ تو محروم ہے سبحان اللہ ماشاءاللہ یعنی پتر تمہاروں میں کریمہ کا دی بارگاہ دے وچے ون کے عرض کر دے اللہ دے حبیبا مہربانی فرما اللہ دی بارگاہ دے وچوں مینوں پتر لے کے دے سبحان اللہ کریمہ کا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جس طرح بیٹھے نے اللہ دے حبیب فرماندن راہبا میں لوح محفوظ تے تکیا ہے تیری اولاد لکھی نہیں سبحان اللہ کریمہ کا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مدینے شریف بیٹھن فرشاں تے بیٹھن زمین تے بیٹھن اللہ دے محبوب زمین تے بہ کے عرشاں دیاں خبراں بیٹھے نے تسا آس پاس تک رہو میں بہت آوے سے سبھی کہتا میرے واسطے مسئلہ ہے میں دا آگے کلا بیٹھا ہوا دے تو سڑے رابو کا مزید بٹھا دے سو بولو جے تک پانچ پروگرامات ہو نہیں پہنچ رہے دعا کرو اللہ تعالیٰ سے عطا فرمائے میرے حل تک کرائے اللہ جیو جیو انشاءاللہ میں تھوڑا گھر پورا کر کے دے فضل دے کرم دے نال انشاءاللہ کمال نہیں میں تو پورا لیکن کسا میرے آیاسین نال آیاسین آخاتی ہے عرشاں دیاں خبراں دینے جیڑا عرشاں دیاں خبراں دے وے وہ اللہ دا نبی آدم جیڑا غیب دیاں خبراں دے وے وہ اللہ دا نبی آدم لوگ آدم ولیاں دے کل کیوں ہیں دے وے نبیاں کل کیوں ہیں دے وے مدینہ شریف کیوں ہیں دے وے صرف مدینہ شریف مسجد دینیت دے وچ ونجو لیکن آمد کل سامنا چاہنا کیا کی گائی
صحابہ کرام حضور دے نال کتنی عقیدت تے محبت رکھدے ہیں. توجہ. صحابہ کرام دی کریم آقا دے نال کتنی محبت تے عقیدت آئی. غلام شبیر تے غالباً ڈاکٹر صاحب یا حاجی گلمت صاحب سارے نال ہیں 2 سال پہلے مدینے شریف جیڑی چھات یا سمجھ کے رہے ہیں اون رہائش دے نال کر کے ایک مسجد جدا نام ہے مسجد حمامہ مدینے شریف میرا خیال ہے یاسین تو نال آویں بجن کمبو نال بہرحال اشارے بہت کچھ ہو. توجہ. مسجد غمامہ جس مسجد دے وچ توجہ یار چھوڑ پڑے توجہ کریم آقا کدا کدا جمعے دا خطبہ ارشاد فرمیندے ہیں بارش نہیں آ رہی لوگ بڑے پریشان ہیں انسان تا انسان جانور بھی پریشان ہیں اللہ دے معبود کیویں جمعے دا خطبہ ارشاد ایک صحابی ہے جڑا مجمع دے وچوں کھڑا ہو گیا ہاتھ بن کے کر دے اللہ دے حبیبا مہربانی فرماؤ آسمان تو بارش اللہ دی بارگاہ دے وچوں لے کے دیو انسان تا انسان جانور بھی پریشان ہیں. پتہ ہے چلا صحابہ کرام نو جدا بھی کوئی مشکل ہوے آویں دے رب دے دروازے تے نین رب دے حبیب دے دروازے تے ویندے کیونکہ اللہ نے فرمایا ولو انہم اذ ظلموا اللہ نے فرمایا اپنا اگر چاہنا تے ظلم کر باؤ اگر اپنے اتے زیادتیاں کر باؤ اگر گناہاں دی دل دل وچ پھس ونجو کیا کرو تسا جناب آس پاس نہ بچو میرے محبوب دے دروازے تے چلے ونجو میرے محبوب دے دروازے تے چلے ویسو میں تھانے گناہ معاف فرما دے سا فاستغفر اللہ اللہ معاف فرما دے سی واستغفر لهم الرسول جدا میرا محبوب تھاکو معاف فرما دے میرا محبوب تھاکو معاف کرے سی میں اپنی محبوب دا صدقہ تھاکو معاف فرما دے سا عقیدہ پکا کے گئے کرو مہربانی کرو ذکر کرنا دیتا کرو عقیدہ اپنا پکا کے گئے کرو مہربانی کرو کیونکہ بد مذہبی بڑی چھالے تے کو ساکو کیا پتا ساتا لبرل ہو چکے ہیں دنیا دے پجاری ہو چکے ہیں دنیا دے متلاشی ہو چکے ہیں ساکو دین دا پتہ کو نہیں اسا دین دے کڑا مسائل نہیں یاد کیتے کنا دین دی گلاں سننا گوارا ہی نہ کرنے چسکے والی مخلوق بن گئے ہیں کوئی عالم دین تقریر کرے تو سن دے نہ سو توجہ ہی نہ کریں دے کانی دی وے دھریں دے خدا را مہربانی کرو دین کو سمجھو ایہو اصل بقائے اور میں تو کو دساواں جدو تے اللہ کرم فرماوے او دین دی سمجھ عطا فرمائے دے جدو تے اللہ کرم فرماوے جدو تے اللہ دی رحمت ہووے ادو تے رحمت دا مقصد کیا ہوندا ہے او دین دی سمجھ مل رہی کیونکہ ہر گال اسا کو پتہ ہے دنیا دا ساکو پتہ ہے پٹوار پونے دا ساکو پتہ ہے مرلے دا ساکو پتہ ہے کنالا دا ساکو پتہ ہے سیاسیاں دیا بدماشیاں دا ساکو پتہ ہے ہمیں بدماش وقتی نام کرے ان سارے معاملے دا وقتی ساکو پتہ ہے لیکن نہیں پتہ تا مسائل دا نہیں پتہ تا دین دا نہیں پتہ نہیں پتہ تا حضور دی شریعت دا نہیں پتہ اللہ دے حبیب فرمایا اللہ جدو تے راضی تھیوے او دین دی سمجھ عطا فرمائندا ہے انہاں گالیاں دا تھکو ہن نہ پتہ لگ سی اگا پتہ لگ سی جو امام حسین دے دشمناں دے نال تسا کھڑے آوے امام حسین دے نانے دے دین دے دشمناں دے نال تسا کھڑے آوے تسا کہدے نال کھڑے آوے تسا کیوں محبوب دے جناب غلاماں دا ساتھ کیوں نہ دیتا ہے محبوب دے دین دے دشمن دا کیوں ساتھ